میں پیر دھریکی پھردا تے مٹی مینوں جپھے ماردی، تے دل فیصلہ ماڑا کر کے، ارے واہ واہ۔ دل فیصلہ ماڑا کر کے تے متھیا قصور اکھ دا۔ ارے واہ واہ، واہ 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 واہ، بہت اچھے، بہت ودھیا، بہت ودھیا کاشف پتر، بہت ودھیا۔ ایہہ سن دو بولیاں، تے ہن اک دوہڑا تہانوں سنانا، فیر اک غزل سناواں گا۔ جی۔ کہ میری اکھ دے اتھرو ویکھ تاں سہی، ہر ہنج دے وچ پیغام ہوسی۔ ہائے۔ تیری اودھر، تیری زیارت لئی، تیری بندگی لئی ہر گام ہوسی۔ ارے واہ، واہ۔ تے ہنج اکھ دے ملک دی ملکہ اے، اس ہنج دا روز سلام ہوسی۔ ہنج ڈٹھی اے کاشف دامن وچ، اللہ جانے کے انجام ہوسی۔ واہ، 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 بہت اچھے۔ بہت مہربانی۔ واہ، واہ، کاشف پترا، واہ، واہ۔ جیوندا رہو۔ بہت مہربانی۔ بہت اعلیٰ، بہت اعلیٰ۔ بہت مہربانی بابا جی۔ بہت ودھیا۔ جیوندے وسدے تے آباد رہو، شاد رہو۔ بس۔ ہجر دے شوہ وچ واڑی جاندا اے۔ ہجر دے شوہ وچ واڑی جاوے۔ ہائے۔ سوچ دی سولی چاڑھی جاوے۔ ہائے ہائے، واہ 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 واہ، واہ واہ۔ ہجر دے شوہ وچ واڑی جاوے، سوچ دی سولی چاڑھی جاوے، لیکھ نشے وچ ماڑے سنگی، پیراں ہیٹھ لتاڑی جاوے۔ ہائے۔ تے پوہ دے پالے اگاں لائیاں، ہاڑ دا سورج ٹھاری جاوے، سانجھاں نال شریر مکا کے، کیتی ساہ وی ماڑی جاوے۔ ارے واہ۔ ماڑی جاوے۔ ارے واہ واہ۔ سانجھاں نال سریر مکا کے، کیتی ساہ وی ماڑی جاوے، ہر بندہ غرضاں دا ڈنگیا۔ ہائے۔ ہر بندہ غرضاں دا ڈنگیا، اوہناں نال وگاڑی جاوے۔ ہائے، واہ واہ۔ اوہناں نال وگاڑی جاوے۔ بہت اعلیٰ۔ جیو۔ نفرت دی اک تیلی لا کے، بابا جی، نفرت دی اک تیلی لا کے، نفرت دی اک تیلی لا کے ویں ویں کلی ساڑی جاوے، تے تنگ تخیل ہتھوں کاشف۔ واہ۔ تنگ تخیل ہتھوں کاشف، شعر صحیفے پاڑی جاوے۔ ہجر دے شوہ وچ واڑی جاوے۔ بہت اچھے۔ سوچ دی سولی چاڑھی جاوے۔ بہت مہربانی۔ واہ، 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 واہ۔ تے بابا جی، ایہہ غزل میری اک کتاب، اپنی کتاب سوچی پئیاں سوچاں، اوہناں وچوں تہانوں سنائی سی۔ تے اک بولی ہور تہاڈے نام کہ مینوں سجن میرے ازمایا، ہاں، صبراں دی سولی چاڑھ کے۔ ارے واہ، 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 بہت اچھے۔ واہ۔ تے بابا جی، اک آخری دوہڑا تے فیر اجازت لواں گا کہ مینوں پتہ اے توڑ نہیں چڑھ سکدا، کجھ ہجر دے سفر گھٹائے ہا۔ ہائے، ہائے۔ واہ، واہ۔ مینوں پتہ اے توڑ نہیں چڑھ سکدا، کجھ ہجر دے سفر گھٹائے ہا، تے پابندیاں دی زنجیراں نوں کدی اکھ دا اثر وکھائے ہا۔ چہرے تے بکھریاں جھریاں نوں کدی با ترتیب کرائے ہا۔ ایہو فقرہ کاشف بن ویندا، کدی رل کے شام منائے ہا۔ واہ، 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 بہت اچھے، بہت ودھیا، بہت ودھیا۔ بہت مہربانی۔ جیوندا رہو کاشف پتر، جیوندا رہو۔ بہت مہربانی بابا جی، تہاڈیاں محبتاں نیں۔ آباد رکھے۔ تے بہت مہربانی۔ ایسے طرح حاضری لوا لیا کر، ساڈے غریباں دے ویہڑے چ رونق لگ جاندی۔ میں کہندا جی، میری خوش نصیبی اے کہ تسی ٹائم دے دیندے او۔ رب راکھا جی۔ جیوندے رہو جی، جیوندے رہو، رب راکھا۔ بابا جی، اج میں اپنا تے اک دوہڑا تہانوں سناواں گا، اس توں بعد استاداں دی، نظم اک سنانی اے تہانوں، جیہڑی کہ بہت کجھ یاد دواوے گی۔ جیو، جیو، جیو۔ اوہناں نپ لئی سانگ بے رحمیاں دی، کیتے قول قرار بھلائے چا۔ ہائے۔ الفت دی جوہ وچ سدھراں تے جذبات سارے دفنائے چا۔ تے بڑا مان ہائی کاشف سنگتاں تے، اوہناں انج دے بھرم وجائے چا، تنگ نظر ماحول دیاں اجڑاں وچ ہن خون وی رنگ بدلائے چا۔ ہائے، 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 واہ، واہ، واہ۔ واہ۔ بہت مہربانی۔ پترا، واہ، جیوندا رہ، جیوندا رہ۔ بہت مہربانی بابا جی۔ ہن قمر عارفی صاحب، مومن ہاشمی صاحب، ساری ویکھن آلی، سنن آلی سنگت نوں، لہندے چڑھدے پنجاب نوں استاداں دی اک نظم، ساریاں دی نذر۔ تے سن کے اکھراں دے بابا جی بنتی ویکھنا اور سواد ماننا۔ سلام اے تہاڈے استاد نوں، سلام اے یار۔ واہ، واہ۔ عابد حسین عابد تمیمی ہوراں دا کلام، اوہناں دی نظم اے آمد۔ اوہ لکھدے نیں کہ میرے مولا عطا کر تخیل گری، مہرِ غربت کدہ تے صنم آونا اے۔ مثلِ فردوس دھرتی دا سینہ ہووے، بے نظر کول نظرِ کرم آونا اے۔ جی، جی، کاشف۔ اک واری فیر توں معذرت، وچ فون آ گیا سی۔ کوئی نہیں، کوئی نہیں، بسم اللہ کرو۔ میرے مولا عطا کر تخیل گری، مہرِ غربت کدہ تے صنم آونا اے۔ مثلِ فردوس دھرتی دا سینہ ہووے، بے نظر کول نظرِ کرم آونا اے۔ پربتاں دی بلندی نوں بدل چمن، کجھ معطر فضا وچ موسیقی ہووے۔ بنارسی صاحب، تارے لڑیاں دی صورت ڈھلن عرش توں، ہر سجاوٹ دے وچ ہر بریکی ہووے۔ ہر ہتھیلی تے چندن دی مہندی ہووے، لیک بختِ سکندر دی لیکی ہووے، ہر زباں تے اعلانِ بشارت ہووے، اوہناں آونا اے، خدا دی قسم آونا اے۔ میرے مولا عطا کر تخیل گری، مہرِ غربت کدہ تے صنم آونا اے۔ تے خضر لمبی حیاتی توں باغی دسے۔ ہائے، ہائے۔ عشق ہٹ کے بزرگی توں گبھرو دسے۔ سرخ کیچم دے صحرا دا غازی دسے۔ اس گھڑی دا مؤدب نمازی دسے۔ تے تتلیاں دی قطاراں اوہدا ناں لکھن، گل حقیقی ہووے، رنگ مجازی دسے۔ ہائے، ہائے، واہ، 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 واہ۔ بہت اچھے، بہت اچھے۔ تتلیاں دی قطاراں اوہدا ناں لکھن، گل حقیقی ہووے، رنگ مجازی دسے۔ ٹھمریاں، بھیرویں، کافیاں، دادرے، ساز دھیمے ہون، بے نیازی دسے۔ ہائے، واہ، واہ۔ دل بے قابو نہ ہو ورنہ میں جاندا، بے صاحب کول صاحبِ بھرم آونا اے۔ میرے مولا عطا کر تخیل گری، مہرِ غربت کدہ تے صنم آونا اے۔ ہن بابا جی دیکھنا، آ گئے نیں جنہاں دا انتظار ہو رہیا، جنہاں واسطے سارا کجھ سجایا گیا، اوہناں دا استقبال۔ اوہ کہندے نیں کہ میرے ہتھ چ حیاتی دا سہرا ہووے، اوہنوں پاون دا غیبوں اشارہ ہووے۔ ہائے۔ میرے ہتھ چ حیاتی دا سہرا ہووے، اوہنوں پاون دا غیبوں اشارہ ہووے۔ اس خوشی وچ میرا دل ترکدا رہوے، شوقِ دیدار وچ ہر نظارہ ہووے۔ تے مخملی باہیں آ کے جدوں گل پون، با خدا ہور کوئی نہ سہارا ہووے۔ سامنے تیرے چا عابد کھلوتا ہووے، تیری صورت دا پردہ سپارہ ہووے۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ میرا ماضی توں میرا مصلیٰ بنے، اس عبادت دا ویکھن عزم آونا اے۔ میرے مولا عطا کر تخیل گری، مہرِ غربت کدہ تے صنم آونا اے۔ واہ، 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 بہت اچھے، بہت اچھے۔ بہت، بہت، بہت۔ عابد علی عابد تمیمی صاحب نوں ست سلام نیں تے اوہدی ساری نشانیاں نوں ست سلام نیں میرے، جیہڑیاں دھرتی تے ایس ویلے موجود نیں۔ بلھیا، اساں مرنا نہیں، گور پیا کوئی ہور۔ عابد تمیمی، عابد تمیمی مریا نہیں۔ عابد تمیمی جیوندا۔ رب اوہناں نوں ہر گھر چوں مینوں نظر آؤندا پیا۔ میں کیوں تینوں بار بار سننا، میں مومن شاہ نوں کیوں سندا رہنا کہ مینوں عابد تمیمی نظر آؤندا پیا، ایتھے ای موجود اے۔ دنیا دے اک اک ذرے چ عابد تمیمی اپنے ہون دا پتہ پیا دسدا۔ احساس دواندے رہن گے۔ مالک تہانوں اپنی پناہ چ رکھے۔ بہت مہربانی بابا جی، سارے ویکھن سنن والیاں دا بہت بہت دھنیواد، شکریہ، بہت شکریہ قمبر عاصی صاحب، تہاڈی محبتاں۔ قمبر عاصی، رب راکھا۔ تہانوں بار بار I love you, I love you message کر رہے نیں جی۔ جیوندے رہو۔ اوہناں دی محبت اے بابا جی۔ میں وی لائیو کہہ رہیا کہ I love you too Qambar عاصی صاحب۔ ساڈے وڈے نیں جی، ساڈے وڈے نیں۔ جیوندے رہو۔ ہاں جی۔ جیوندے رہو۔ ضرور بابا جی، رب راکھا، رب راکھا۔ واہ میرا پترا واہ، مالک تینوں اپنی پناہ چ رکھے کاشف۔